تیار فرمایا، ہزاراں دی تعداد دا جدوں لشکر تیار ہو گیا، حضرت مولا علی میری سرکار دے سامنے کھڑے ہوئے۔ میرے لجپال نبی نے فرمایا، علی تو میرے نال نہیں جائے گا بلکہ مکے رہ کے میری نیابت کرے گا، میرا نائب بن کے تو دھیان کرے گا۔ عورتاں پیچھے موجود نے، مکے مدینہ المنورہ دے اندر عورتاں موجود نے، بچے موجود نے، تم مدینے دی نگرانی کرنی۔ مولا علی دی اتھرو ڈل گئے، عرض کرتے نے کملی والیو، اے مدینے دیا لاڑیو، اے سارے تے میدان جہاد دے اندر جان گے، حضور میں عورتاں بچیاں وچ رہ کے کی کراں گا؟ مینوں تے رب ذوالجلال نے میدان دا شیر بنایا ہے، میں گھر وچ رہن والا شیر نہیں، میدان دے اندر لڑن والا۔ میرے کریم نبی نے علی نو سینے نہ لگایا تے سونے نبی نے فرمایا، انت منی بمنزلتی ہارون، فرمایا علی گھبرانا، پریشان نہ ہو، اے علی تینو اللہ نے وہ مرتبہ عطا فرمایا ہے جڑا اللہ کریم نے ہارون علیہ السلام دا موسیٰ علیہ السلام دے نال بنایا۔ تو لیکن ایک گل یاد رکھ، ہارون علیہ السلام جی میں موسیٰ علیہ السلام دے نال اٹیچ سن نا، اس طرح اللہ نے تیرا میرے نال مرتبہ بڑھایا ہے۔ موسیٰ علیہ السلام جدوں کوہتور تے جان لگے نا، اپنے بھائی ہارون علیہ السلام وہ بھی نبی سن، فرمایا تسی نگران بن کے نائب بن کے اتھے دھیان کرو گے امت دا، میں کوہتور تے اللہ دی بارگاہ چوں کتاب لے کے آنا۔ تے فرمایا اے میرے علی تو اسی طرح میرا نائب بن کے مدینے وچ رہے گا، لیکن ایک فرق ضرور ہے، لا نبی آبادی، میرے بعد نبی کوئی نہیں۔ ہارون علیہ السلام موسیٰ علیہ السلام دے نائب بن کے رہے، لیکن وہ بھی نبی سن، وہ بھی نبی سن۔ تو میرا نائب بن کے تے ضرور رہے گا، لیکن میرے بعد چونکہ نبی کوئی نہیں، اس واسطے تو نبی نہیں ہو سکتی۔ آئیے اندازہ فرمائیے، مولا علی نبی نہیں ہو سکتے، کانا نبی کیوں ہو سکتا ہے؟ بدبخت۔ آئیے سرکار دو عالم علیہ السلام نے فرمایا مزید، حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، آپ بڑے با کمال صحابی نے، سرکار دی مراد میرے لجپال نبی فرماتے ہیں، لا نبی آبادی لو کان نبی بادی لکان عمر، او لوگو میرے بعد کوئی نبی نہیں، اگر نبی ہوندا تے عمر فاروق نبی ہوندا۔ دوستان عزیز دعوت فکر دے کے کہنا چاہنا، کون فاروق اعظم جنہ دا درہ لگے تے زمین دا زلزلہ ختم ہو جائے، جڑا اکھ بھر کے ویکھے تے سورج دی روشنی ختم ہو جائے، جندہ رکا جائے تے دریائے نیل قیامت تک جاری ہو جائے؟ کون فاروق اعظم جن دی رائے تے اللہ کریم نے 17 قرآن دی آیتاں نازل فرمائیاں؟ میں کہنا ہے چاہنا جے فاروق اعظم نبی نہیں تے اج دا بدبخت نبی کیویں ہو سکدا ہے؟